جڑے ویلے خیمے وچ رکھیا تے مگروں آواز آئی ابو جان مینوں اجازت ہے؟ میرے امام نے ویکھیا کون ہے؟ پیچھے ویکھیا تے تصویر مصطفیٰ شبیہ مصطفیٰ او حسین دا پتر جڑا نبی دی تصویر ہے پیچھے کڑائی عرض کی تھی ابو جان میں اجازت لینا آیا میرے امام نے فرمایا بیٹا میری اجازت تو زیادہ تیری پپھی دی اجازت دی لوڑ ہے انہیں بڑے لاڈ نل پالیا ہے بڑے پیارا نل پالیا ہے بڑے نازا نل پالیا ہے جاؤ دے کل اجازت لے کیا شہزادہ علی اکبر نے خیمے دا پردہ اٹھایا سیدہ نوا کیا پپھی جان میں اندر آ جاواں آوے میرے نانے دیئے تصویریں آ شبیہ مصطفیٰ آ تصویر مصطفیٰ کدھر آئے عرض کی تھی پپھی جان میں اجازت لین آیا سیدہ زینب یک دم اٹھ کے کھلو گئیاں فرمایا وے پترا قاضی اجازت لین آیا ہے پپھی اماں میں بھی کربلا دے میدان وچ جانے میں بھی شہید ہونے میں بھی لڑنے اسلام دی خاطر قرآن دی خاطر نانے دی عزت دی خاطر سیدہ زینب دا چہرہ بدل گیا آپ نے ان کر کے پاں تو پھڑیا سیدہ زینب پتران دیا لاشاں تے لے گئی آکیا میں میری آشزادیا میں تیرا صدقہ اپنے تو میں پتر دے کے لا چھڑیا وے شہزادیا میں تیرا صدقہ اپنے تو میں پتر دے کے لا چھڑیا اپنے پتر میں تاج دینے میرے نانے دی تصویر بچ جائے میرے نانے دی شبیہ بچ جائے میرے نانے دی تصویر بچ جائے وے میرے شہزادیا میں تینوں تا جوان نہیں کیتا کہ میں تیری لاش کربلا دی ریت وچ رول دیاں ویکھاں تیرے جسم دے ٹکڑے ہوندیاں ویکھاں تیری لاش سواریاں دے تھلے ہوندیاں ویکھاں سیدہ زینب گل کردیاں بے ہوش ہو گئیاں میرے امام دوڑے خیمیاں وچ آئے سیدہ زینب خیمیاں وچ ڈگیا ویکھیا فرمایا میرے آپ پتران دی ابو جان فرمایا اپنی پپھی دے پیران دے نال اپنے لبانو ذرا رگڑتے صحیح پھر تیری پپھی اٹھ جائے گی سیدہ زینب دے پیران دے نال جدو علی اکبر نے اپنے لبانو رگڑیا سیدہ زینب اٹھ کے بیٹھیاں بیندیاں علی اکبر نو کلاوے وچ لا لیا وے پترا میں تینوں بڑے وقتاں نال پالیا میں بڑے لاڈاں نال پالیا او وے قاسم وی ٹر گیا اور محمد وی ٹر گئے شہزادہ علی اکبر نے روندیاں عرض کی تھی پپھی اماں ذرا دستے صحیح میری صورت کدے نل رل دیئے فرمایا وے پترا میرے نانے نل رل دیئے آکیا پھر پپھی اماں اسے صورت دا واسطے جان
अम्मा दी चादर दा वास्ते जान दे, बाबे दी इज्जत दा वास्ते जान दे, तेनू अपने सबर दा वास्ते जान दे। सैयदा ज़ैनब ने अली अकबर नू उठाया, उठा के अपने नाल लाया, लाके फरमाया जावे पुत्रा जा मेरे शहजादिया, उंज मेरी बड़ी तमन्ना सिया मैं तेनू लाड़ा बना दी, तेनू हथा नल संवार दी। आखिया पुफी अम्मा हुन अपने हथा नल संवार ले। सैयदा ज़ैनब ने जुल्फा संवारियां, दाढ़ी मुबारक नू संवारिया, मेरे इमाम दा 18 साल दा लाल बन सवर के जड़े वेले बाहर निकलिया, बाबे दे कदमां नू चुमिया, सारियां नू सलाम कीता। अली अकबर सवारी ते बैठ के टुरन लगा, सवारी ने टुरन तो इनकार कर दिता। आपने फरमाया सवारिए टुरदी क्यों नहीं? उदा कि अली अकबर एक बारी हेठा वेखिया 7 साल दी अली अकबर दी भैन सैयदा सकीना हाथ जोड़ के खलोती। सैयदा सकीना हाथ जोड़ के खड़िया ने आदिया ने वीरा मैं ते सुनिए जदों वीर लाड़े बन देने भैणा नू कुछ ना कुछ दे के जांदे ने, वीरा तू इंज लगा जाने। आखिया सैयदा चटियल मैदान विच इस सहरा दे अंदर अली अकबर तेनू की दे के जावे? सैयदा तकीना आंदिया ने भाईजान बच्ची नू की पता है वीर किधर लगा जांदे, ओदा अपना प्यार है, ओदा अपना लाड है, ओनू नहीं पता ए टुर गया ते वापस नहीं आवेगा। आखिया भाईजान मैं कुछ नहीं जानती, मैनू नहीं जे पता, मैं तोहफा दित्तियों बगैर ते लियो बगैर जान नहीं जे देना। अली अकबर सवारी तो थले आए, सैयदा सकीना दे हत्था नू पकड़िया, भैन दे खाली हथ वेखे अली अकबर दी अखां चों आंसू आ गए। जड़े वेले अथरू सकीना दिया तलियां ते डिगे, फरमाया भैणा समेट ले परदेसी वीर दाई होई तोहफा समेट ले परदेसी वीर दा इही तोहफा। सैयदा सकीना नू मिल के शहजादा अली अकबर जड़े वेले करबला दे मैदान ते गए, तमाम फौजां दे यजीदी बदमाशां दे लाइनां दे दौड़ां लग गईयां। पूछया की होया? उन्हें कहा एक कबर चो इमाम उल अंबिया निकल के आ गए ने। ओ तस्वीर अली अकबर दी जड़े वेले शहजादा बोलिया ते कहन वाले आखिया, उन्हें आखिया तस्वीर, उन्हें आखिया इंज लगदा जिवें तस्वीर मुस्तफा दी है ते ललकार मुर्तजा दी है। शहजादे ने आखिया या हुसैन दा पुत्र मैं, दादा मेरा अली है, दाना मेरा नबी है। आओ जुर्रत है जिथे आ जाओ,
کوئی بھی نہ آیا حسین دے لال نے اپنی سواری نو دوڑایا علی دا پوترا خیمیاں وچ گیا جناب والی گردنا ان گنت کٹ کے زمین تے آ رہیاں نے وجود دے ٹکڑے ہو رہے نے علی دا لال خیمے اکھاڑی جا رہی ہے گردنا اتاری جا رہی ہے کدھروں آواز ہوندی ہے اوے علی آ گیا ہے کدھروں آواز ہوندی ہے اوے نبی آ گیا ہے او فرماندے نے لینو نہ میں نبی ہاں نہ میں علی ہاں میں حسین دا پتر علی اکبر ہاں ہے جے ہمت آ جاؤ کسے دی جرت نہیں فوجاں کونیاں وچ لگ گئیاں ابن سعد نے للکاریا انہیں آکیا 4 دیاڑیاں دا بکھا جے اینو گھیر لاؤ برچیاں لے بھی آ گئے تیر انداز بھی آ گئے تلواراں والے بھی آ گئے علی اکبر دی تلوار چل رہی ہے میرا امام سینہ تان کے ویکھ رہا ہے خدا دی قسم ہے امام دی زبان چوں نکلیا او ماں میری پترا آج علی دی یاد تازہ کر چھڑیا آج انج پیا لگ دے نانے دی تصویر دی اندر تلوار علی دی چل دیئے پئی علی اکبر دی تلوار جدر بھی چہرہ کر دیئے رخ کر دیئے گردنا دے ڈھیر لگ جاندے لیں بدو گھیرا پہ گیا تیر وج دینے پہ تلوارا وج دیا نے پیاں او کسے دے پتر نو چیرہ آ جائے او یودائے پا دوڑ لا دیں دے ڈاکٹر آگے ہاتھ پیا جوڑے گا ڈاکٹر صاحب میرا مال لے لو میری جان لے لو پر میرا پتر بچا لو پر حسین آندے یا اللہ میری جان بھی لے لے میرا مال بھی لے لے میری اولاد بھی لے لے پر میرے نانے دا اسلام بچا لے میرے نانے دا دین بچا لے شہزادہ جدو چکرایا سواری تو ڈگن لگا آواز ماری ابو جی میری شہادت قبولیت دعا فرمایا جے ابو جی میں جننے جوگا گئے سا اپنا حصہ دے چلیا میرا امام دوڑیا آکی آئیو میری شہزادیا او میرے لال میرا امام جا کے زمین تے بیٹھا پتر نو جھولی وچ لٹایا علی اکبر دے ساہ پہ اکھڑ دینے ساہ دے نال آواز پہ اکھڑ دیئے ابا جی میری ایک تمنا آخری خواہش ہے میرے شہزادیا بول آکھیا ابو جی جدو مدینے و قافلہ ٹریا سی میں بہن صغرا نال وعدہ کر کے آیا سا میں تینوں لینا مگا پابلا اڈیک دی ہوئے گی ابو جی اڈیک دی ہوئے گی میرا انتظار کر دی ہوئے گی انج کر کے علی دے پتر حسین نے اپنا ہاتھ کھولیا ہاتھاں دیاں انگلیاں چوں مدینے دیاں گلیاں نظر آ گئیاں جڑے ویلے گلیاں نظر آئیاں ایک کچا جیا مکان ہے مکان دے کونے وچ سیدہ صغرا علی اکبر دے کپڑے پہ چوم دی
چھڑ کے بیٹھی آندھی ہے وے ویرا سارے پردیسی آ گئے تو کتھے رہ گئے شغرا اڑیک دیئے عرض کیتی ابو جان سیدہ شغرا انتظار کر رہی ہیں میرے امام نے پتر نو جڑے ویلے جھولی وچ لٹھایا وہ جس بڑھے پیو دا جوان پتر ٹر جائیں او جنابے والی ملے دار آندے نے بابا دنیا نو دلاسے دے گی آکھے گی بابا تیرا پتر تے لاکی توڑ گیا ہے کوئی نال پیا لائے گا کوئی تھپکی پیا مارے گا پر جدو علی اکبر گئے حسین نو کوئی نال لان والا نہیں رہا وہ جدے پتر دی منجی اٹھے لوگی پج کے کندہ دین دینے جدو پتر دی روح وہ جوان پتر دی روح حسین دی جھولی وچ نکلی حسین نے پیچھے مڑ کے ویکھیا کہ جدا پتر جائے او دے رشتہ دار آ جاندے نے او دے پرائے آ جاندے نے او دے پتیجے آ جاندے نے او دے پانجے آ جاندے نے ویکھیا نہ پرا رہے نے کوئی خیمہ جو نہیں نکلیا اچانک میرے امام نے خیمے دا پردہ اٹھدا ویکھیا علی دیتی برکائے اوڑ کے سیدہ زینب خیمے جو باہر نکلی آکھیا وے ویرا کی ہویا جے پتر ٹر جان پرا دلاسا دین دینے پتیجے دلاسا دین دینے پانجے دلاسا دین دینے کی ہویا جے ویر نہیں رہے کی ہویا جے پرا نہیں رہے کی ہویا جے پتیجے نہیں رہے میں پیونیا میں میری ماں جایا وہ میرا ویر حسین لاشا ٹوٹو تھک گیا ہے ان میرا ویر پتر دی لاش کی میں چکے گا پتر دی اپنے پتر دی لاش کیویں اٹھائے گا میرے امام دی 55 سال 5 مہینے 5 دیاڑے عمر میرے امام دی داڑھی دا ایک وال چٹا نہیں سر دا ایک وال چٹا نہیں پر میرے امام نے جدو پتر دی لاش نو موڑے تے رکھیا امام یار تسی بھی ویرایا لیا اولادا لیا سینے تے ہاتھ رکھیا جے امام نے جوان پتر دی لاش نو موڑے تے رکھیا رکھ کے میرا امام اٹھن لگا حسین زمین تے ڈگ پیا حسین نے ایک ہاتھ زمین تے رکھیا ایک پتر دی لاش تے رکھیا حسین سہارا لے کے اٹھیا پتر دی لاش لے کے امام خیمیاں وال مڑیا میرے امام دی داڑھی بھی چٹی ہو گئی امام دا سر میرے امام دا سر دے وال بھی چٹے داڑھی دے وال بھی چٹے میرے امام نے شہزادہ علی اکبر دی لاش نو جا کے خیمیاں وچ رکھ کے سجدہ شکر ادا کی تھا